بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں یوٹیوب پر پہلی مرتبہ ہمارے یوٹیوب چینل عاصم اسلامک سینٹر پر سماعت فرمائیں۔ چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پارٹ نمبر 236 جس دا آغاز سورہ یونس دی آیت نمبر 18 تو ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ، اور کرن عبادت غیراں چھوڑ خدا دیتا نالے او کرن عبادت غیراں چھوڑ خدا دیتا کاٹا نفع پچاون نائی جو انہاں دیتا وَيَقُولُونَ أُولَٰئِكَ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ قُلْ أَتُنَبِّئُونَ اللَّهَ نالے او آکھن شفیع ساڈے اے نزدیک خدا دے نالے او آکھن سفارشی ساڈے اے نزدیک خدا دے فرماؤ کیا تسی وساؤ فرماؤ کیا تسی دساؤ تائیں پاک خدا دے بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون۔ جو نئی علم خدا دے اندر زمین آسمان اندر او ہے پاک تے اچا شرکوں جو او کر دے ظاہر۔ وَمَا كَانَ النَّاسُ إِلَّا أُمَّةً وَاحِدَةً فَاخْتَلَفُوا وَلَوْلَا كَلِمَةٌ سَبَقَتْ مِن رَبِّكَ۔ سارے لوگ کی سن ایک کی امت، سارے لوگ کی ہے سن ایک امت، پھر ہوئے او وکھرے جے ایک گل نہ ہوئی ہندی پہلوں طرفوں رب دے لَقُضِيَ بَيْنَهُمْ فِيمَا فِيهِ يَخْتَلِفُونَ۔
بس تصفیہ ہو گیا ہوندا انہاں دے وچ کارے نت رہندے نے جھگڑا کر دے او جس شے دے بارے وَيَقُولُونَ لَوْلَا أُنزِلَ عَلَيْهِ آيَةٌ مِّن رَّبِّهِ فَقُلْ إِنَّمَا الْغَيْبُ لِلَّهِ فَانْتَظِرُوا کہندے نے او رب دی طرفوں کیوں نہ آیت آئی آکھو بے شک غیب خدا نو رو اڈیکاں لائی انی ماکم من المنتظرین بے شک میں بھی نال تواڈے اور رواں اڈیکاں لائی یعنی مینوں بھی اے کرنی نال تواڈے آئی وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِّن بعد ضراء مَسَّتْهُمْ إِذَا لَهُم مَّكْرٌ فِي آيَاتِنَا جدوں چکھائی انسانانو رحمت زحمت مگروں تدوں پھر اسا پھر او ساڈی آیتاں بارے پھر او ساڈیاں آیتاں بارے او چلن چالا مکروں قل اللہ اسرع مکرا ان رسلنا یکتبون ما تمکرون آنکھو محبوبہ اللہ وڈا او تیز اندر تدبیراں بے شک ساڈے ملک تواڈے بے شک ساڈے فرشتے تواڈے مکروں کرن تحریراں هو الذی یسیرکم فی البر والبحر وہی ہے جو سیر کرائے اور خشکی تری توانو جان کشتی ویچ کرو سواری حاجت چھپی توانو وَجَرَيْنَ بِرِيحٍ طَيِّبَةٍ وَفَرِحُوا بِهَا پھر او چلن لے انانو نال ہواواں چنگیاں ایس طرح او خوش تمامی او نئی سفری ستنگیاں
اس طرح او خوش نے سارے اور نئی سفر دیاں تنگیاں جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان جدوں اچانک انہاں اتے جدوں اچانک انہاں اتے آن ہنیری وگے پھر انہاں دے ہر طرفوں اور لہراں آون اگے وَظَنُّوا أَنَّهُمْ أُحِيطَ بِهِمْ دعوا اللہ مخلصین لہ الدین اور انہوں معلوم ہوئے آئے اندر کے کرن دعاواں اللہ اگے او خالص دینی چہرے تے آندے کی نے لَإِنْ أَنْجَيْتَنَا مِنْ هَذِهِ لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ یا رب ایس بلاؤں سانو یا رب ایس بلاؤں سانو اگر خلاصی بخشیں لازم تیرا شکر ادائیے اور جے تو رحمت کر سیں فَلَمَّا أَنْجَاهُمْ إِذَا هُمْ يَبْغُونَ فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ دیوے جدوں نجات انہانوں تے فوراً او باغی ہوون ناک وچ زمین دے ظالم آن فسادی ہوون یا ایوہ الناس انما بغیکم علی انفسکم متاع الحیات الدنیا لوگوں بے شک باغی ہونا پوے تو اڈے اتے کر لو موجاں چار دیاڑے ایس دنیا دے اتے ثم الینا مرجعکم فننبئکم بما کنتم تعملون پھر تو انو پرت کے آنا ہوئے کول اساڈے پھر تو انو گن دسیے اور جو عمل تو آڈے صدق اللہ العظیم.